دی بچ جا۔ مرزا بیدل فرماؤندے لوگ بلی سی تدے وہ فاقیاں ہوندے سی، غریب ہوندے سی، پھٹے کپڑے ہوندے سی، سکے ٹکڑے کھاندے سی، انہاں دے کول ڈپریشن نہیں آئی۔ بادشاہ سلام لکھ کر جاندے سی، وہ کدی بادشاہ کو نہیں جاندے۔ بادشاہ نے آکھیا حضور کوئی تمنا خاص؟ کیا تمنا ہے مڑ کے ملنا آئی؟ جناب میرا وقت ضائع کریں، ٹھیک ہے تو اپنی بادشاہی کو رکھ، جڑی ساڈی بادشاہی دا تانوں کوئی پتہ نہیں۔ اس تو سلطان سنجر بہت بڑا مسلمانہ سلطان ہے، سلجوکی خاندان عباسیاں دے دور سے طاقت پکڑ گیا، ایک نواں عہدہ بن گیا کہ خلیفہ برائے نام، یہ انہوں کو منظوری لے رہے سی حکومتیں کرے، سلطان سب اقتدار انہوں کو، سلجوکی تو سلطان سنجر، اور یہ مشہور سی کہ ملک جڑا ملک نہیں عروج ہے۔ جی میں اسی جغرافیہ پڑھتے نا حکومت برطانیہ تے سورج غروب نہیں ہوں، کسی زمانے ایسا ہی سی نا مرادہ نے دنیا تے یہ سی کب دی بادشاہی دنیا دی دیکھو ادھا دن سورج دی بادشاہی تے چلتا، ملک نیمروز ایڈا وڈا مسلمانوں کا سلطان، اسی زمانے ایک دل دا بادشاہ بھی سی جس کو دنیا دی حکومت نہیں سی مگر دل دی حکومت سی، وہ حضرت شیخ سیدنا عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ۔ ملک انہیں لکھیا سلطان سنجر نے کہ توں شیخ عبدالقادر بغداد آ تخت تے بہ، اتنے لوگوں نے درس دے، میں بھی سنا کڈی پیشکش دنیا دا لالچی ہوندا بھج کے نٹ جاندا بھی مینوں ٹی وی تے بلاوندے، مگر وہ شیخ سی، انہیں دل دی کھڑکی کھولی سی، میٹ اکھیں دل کھول دو ساتھ راز کھلے کچھ غیبوں، دل اسی نہ کر لیا وہ کچھ نہیں نظر آؤں، سانوں یہ دنیا دی دور دھوپ ہی نظر آؤں۔ جب انہیں لکھ آکھیا کیا تو شیخ نے ایک ربائی لکھی گیلان دے سی، اس تو فارسی بھی انہوں دی زبان دی فارسی تھی، اور مولانا شبیر احمد عثمانی رحمۃ اللہ نے اپنی تفسیر کے اندر تیرے حاشیہ قرآن درج کیا کہ اللہ والیاں دی بادشاہی کری ایڈی وڈی سلطنت سنجر دی، مگر انہوں کیویں ٹھکرایا جتی دی نوک نہ پھراں سٹیا اور آکھیا تو مینوں یہ آنا بیا دا ہن وہ تخت جڑا سی جتے سلطان سنجر بہندا سی، گل نوں سمجھنے ذرا وضاحت کرنی پئی، وہ سیاہ رنگ دا چتر سی، اتنے جڑا چھتر تانیا ہوندا سی نا وہ کپڑا سیاہ سی، وہ تھلے سلطان سنجر بہندا سی۔ تو آپ نے وہ حوالہ دے کے آکھیا تو چترے سنجری رخ بختم سے آباد در دل اگر بود ملک حبس ملک سنجرم، تو دھیانا نا جڑا عالم بہ کے درسی دے میرے دل سے اگر کدی یہ ہرس بھی پیدا ہوئی ہوئے میں سوچا بھی ہوئے کہ سنجر دی حکومت مینوں ملنی چاہیے کہ میری بد دعا کہ جس طرح تیرے تخت دا چتر کالا رب میرا نصیبہ اتنا کالا کر، اللہ مینوں نام مراد دنیا تو اٹھاوے، در دل اگر بود حبس ملک سنجرم، تو ملک سنجرم لئی پھرنا، زانگا کے یافتم خبر از ملک نیم شب من ملک نیم روز بشب بیک جانمی خرم، جدوں دا سانو ادھی رات دی بادشاہی دا پتا، ادھی رات دی بادشاہی چھٹ گئی، ہن تے لوگ سورج نکلدا بھی نہیں ویندے، کریے کہ تسی سو جاندے جے گل سنیا کرو توجہ نہ، دل چ بڑے کچھ خطبیاں دا مقصد کوئی نہیں، لوگاں دی تفریح، جویں رسول اللہ ممبر تے چڑھ رہے سی اکھاں جڑیاں سرخ، آواز اچھی کمب جاندی سی دنیا، خطرے دا الارم، فرمایا سلطان سنجر گل سن، جدوں دی ادھی رات دی بادشاہی دا پتہ سانوں تے لگا، تہجد فجر نہیں پڑھدے، لبنا کی ہے تہجد ادھی رات، جدوں کہ شیطان بھی سو جاندا اس ویلے یہاں جڑا نصیبہ جاگدا وہ جاگدا یا رب جاگدا، باقی دنیا سو گئی ہوندی ہے، وہ وقت فرمایا زانگاہ کے یافتم خبر از ملک نیم شب من ملک نیم روز بیک جانمی خرم، سلطان سنجر جدوں دا پتہ دی رات دی بادشاہی دا لگا، اسی تیرا جڑا نا ادھا دن جتے سورج چلے اس تیری بادشاہی نو ایک جو دے کے بھی نہیں خریدنا چاہتے، جو بھی مل نہیں رہا دا ساری نظر، مگر یہ سارے معاملے دل دے کہ جنہوں قلب سلیم مل جاندہ، نہ شبہات وہ اثر انداز ہوندے، نہ شہوات انہوں مرا کر، وہ دل محبت خدا دی، تد مرزا عبدالقادر بے دل اللہ دا ولی آندہ ست مست گر حوست کشد کہ بسیر سر و سمندرہ، کہ جے تینوں کدی شوق ہوئے نا چلو کمپنی باغ چمبیلی ویکھیے سر ویکھیے آندہ ڈب کے مرنا لی کہہ لیا ست مست گر حوست کشد کہ بسیر سر و سمندرہ، ظلم ہوگا جے تینوں حوث کھچے اندر زور کرے بچار سر و سمن ویکھ چمبیلیاں اور باغ تے پھول، تو سے گم چک ہم نہ دمیدائی در دل کشا بتمندرہ، تو کتے باغ کمپنی باغ نہ کتے کٹ کھڑیا، اے دل دی کھڑکی کھول تے ویکھ اتھے جڑے باغ لے رہوں دے جڑے اتھے بلب جڑ رہا کتھے ہونا کمپنی باغ، مگر اللہ دے ولیاں نے لکھیا اسی انہاں دے منکر ہیں، آندے نہیں اولیاء اللہ کوئی نہیں، اولیاء اللہ بڑی شاید، مگر وہ اللہ دی شریعت دے پیرو کتاب و سنت دے پیرو، جڑا اللہ دی کتاب اور رسول دی سنت چھڑ دیندا وہ کوئی بڑی نہیں، وہ کہتا دوستو خدا دا دشمن دجال ہے ملعون اسے